مل کے سلوات پڑھو بابا سے بولو. اللہ غازی نو بنایا نالے جرتاں ودھایا اللہ غازی نو بنایا نالے جرتاں ودھایا چولے غہرا نسیتے دایا اوے عرشاں تو آیا اللہ غازی نو بنایا نالے جرتاں ودھایا چولے زہرا نسیتے دایا اوے عرشاں تو آیا اللہ غازی نو بنایا نالے جرتاں ودھایا پاک برکا یادا غازی او دنیا جایا قریان جایا سینی اینو چاک کھڑایا پاک برکا یادا کھڑایا غازی بھیڑا دیا پیران تو نہیں اوے نظرہ ہٹایا اللہ غازی نو بڑایا نالے جرتاں پاک برکا یادا غازی او دنیا دیا سینی اینو چاک کھڑایا غازی بھیڑا دیا پیران تو نہیں اوے نظرہ ہٹایا اللہ غازی نو بڑایا نالے جرتاں ودھایا پاک برکا یادا دنیا جایا قریان جایا سینی اینو چاک کھڑایا غازی بھیڑا دیا پیران تو نہیں اوے نظرہ ہٹایا اللہ غازی نو بڑایا نالے جرتاں ودھایا چولے زہرا نسیتے عرشاں تو آیا اللہ غازی نو بڑایا نالے جرتاں ودھایا آدابے شالا ترٹن نمان بھراواں دے مک ویندی سب آسے جو پتر نہ ہو وین ویر ہوین وہ تائیں وقت ہوویند پاس تے شابیر کو پاڑی غربت دا وہ تھی آیوں ویلے ایسا سے ہر ضرب تے شمیر نے آکھیا ہے تے ڈکن گیا ویر عباس سامن محترم زینت ویپن زاکل بے جناب عقیل عباس ہکا اپیل ہے کہ ٹائم نو ضرور مجھے خاطر رکھنا کیونکہ ٹھیک 10 بجے سفیر اعلیٰ بارمس ہے جناب زوال سید فرخ عباس نقوی نے خطاب کرنا ہے تو زینت ویپن جناب عقیل عباس باواز ملتر سلامات بابا جی غازی بادشاہ لتھ ہے تے حسین بادشاہ دوئے ہاتھ کمر تے رکھ کے وین کیتے سیدہ دے میں تو دور نہ لے
نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، بانیان دے بلندی درجات واسطے باواز بلند سلوات. ربائی تو بابا جی آگا، عقل ہووے شعور ہووے، عقل ہووے شعور ہووے، نہ سیداں تو بندہ دور ہووے. علی نو منن دی اک شرط اے کہ پیو دا پتہ ضرور ہووے. سامعین محترم، زینت ممبر زاکل بیت جناب سید قمر عباس چاک نمبر 38، فوراً بعد زاکل بیت جناب سید سرمست علی شاہ صاحب وہ خطاب کرسن، اور انہوں دو فوراً بعد سفیر اعظم بارلو صاحب زواب سید فرق عباس نقوی پر محمد والی محمد بلند طرز علاوہ. سات لیل و نہا ولیوں و حافظوں و قیدوں و ناصروں و دلیلوں این حتی تسکنہو ارزقتوں وطمتیا فیہا طویلہ یا رب محمد و آل محمد و آجل فرد عمد و آئے مال خالق بانی مجلس صفح ماتم چھایا تسم مومنین دس پاک مقام تے ٹورایا زاکرین دی پڑھائی میں حقیر دے ٹوٹے پوٹے الفاظ بارگاہ الہی چ منظور تے قبول فرمایا. میرا مالک بانی مجلس میں جتے مومنین مومنات بیٹھے سارے سمیت مالک سارے سارا دے مال جان رزق اولاد عزت آبروج برکت فرما. لکھاں کروڑاں دی ایک دعا میرا مولا سارے بار میں حاضر جلد ظہور فرما، سارے گنہگار رکھیں زہر نصیب فرما، حدثوں گنہگار آندا ہوئے دامن پنجا دے بار آندا ہوئے. دعا دی قبولیت واسطے باواز بلند صلوات پڑھو. صلوات انہیں پڑھو جی میں گھرانہ لائے کے اللہم صلی اللہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان العلیم الرجیم بسم اللہ الرحمن سیادات النساء
بسم اللہ شاہ صاحب آگئن صرف ایک بان حاضری واسطے کہنا کس موقع دے سرکار وفا دی ماہ نا عمر بنی نے جے ویلے الفشا بی بی دچے جو تیاری مکمل ہو گئی ہے ٹر دی ہوئی اکبر دے بابے دے قریب آئیے حسین ٹریا وندے میرے مولا دی آواز اے ہاں ماں بی بی آدھے ہور تعرف نہیں پوچھ دیئے دسا اے مامل کہیں کہیں دیر غریب دی آواز آئی ماں پہلے مامل تے میری آلیا بھین سوارے دوجے مامل تے بے اولاد بھین تریجے مامل تے عباس دی بھین راج انیے غازی دی ماں سردار دے پاسے دے کیا دیئے کہنا تو سونا پہ آوستہ ہمیں کیوں کیتے نہیں باندھ درواز بنیا شمد شہبازا دی چاکیتی ای باندھ پرواز میں نہ کرو رو کے بی بی آدھی کھڑیے بنیا شمد شہبازا دی چاکیتی ای باندھ پرواز بی بی آدھی اے مامل نہیں تیریاں بینی دے مخدوم غریب نوازے اے امل بنی بنی نتے پتران دے وہ پیوہن دن لال جلال اللہ اللہ سامین محترم زینت بن بہن زاکر بیت جناب سید سرمست علی شاہ صاحب اور انہوں فرن بعد زاکر بیت سفیر اعظم بحر مصحب عزت ماہ والی مقبت جناب زوار سید فرخ عباس نقوی آفرا والی بندی انشاءاللہ امی بدشی فرمانے انہوں فرن بعد خطاب کر سن دو دن بیمبر ہیں زاکر بیت سفیر اعظم جناب سید سرمست علی شاہ صاحب پر محمد والی محمد بلندر سالاوات